رسوله الكريم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت گرامی قدر بے حد مشکور ہوں جناب قبلہ ان تمام سادات کا جن کی وساطت سے آج آپ کے درمیان پھر اپنی حاضری لگوانے کا شرف حاصل ہوا۔ خدا دی قسم ہے دوستو، محفلاں تے روز کردے ہیں مگر اس محفل پاک دے وچ اسی صرف سیداں دی نوکری کرن آنے ہیں، انہاں دے قدماں دا بوسہ دین آنے ہیں تاکہ قیامت والے دن حضور دی اہل بیت دا صدقہ اللہ پاک ساڑھے تے رحم فرمائے۔ آمین۔ ایک دفعہ محبت دے نال عظیم آقا دی بارگاہ دے وچ جھوم جھوم کے درود پاک دا نذرانہ پیش کرو۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ سونے میں کی جگہ بھی سیٹ کر دینا کیونکہ میں زور نہ پڑھنا ہوں من پتہ لگے کتنے تک دا آواز ہے۔ ماڑا سمجھ کے ہاں ہاتھ نہ لا بیٹھی تے پلیا ماڑیاں وچ وی زور ہوندا۔ ماڑا سمجھ کے ہاتھ نہ لا بیٹھی پلیا ماڑیاں وچ وی زور ہوندا۔ تیری عقل شعور دا وہم سارا ماڑا کدی بھی نہیں کمزور ہوندا۔ تے ماڑا سمجھدا جس نو جگ سارا تے او دے اتے پچھے ماریاں دے کوئی ہور ہوندا، پچھے ماریاں دے کوئی ہور ہوندا۔ کیونکہ جبرائیل سردار فرشتیاں دا، جبرائیل سردار فرشتیاں دا، پر نیوں جاندا عشق دا راز کیے۔ جتھے عشق دے نال انسان پہنچے اوتھے عقل دی پلا پرواز کیے۔ تے گنج شکر فرید دا پیر جانے او ہندا ساز کیے تے آواز کیے تے سجدہ کری دیوانیا تو پھر رب نو او
پہلوں علی تو پوچھ لے نماز کیے پہلوں علی تو پوچھ لے نماز کیے پہلوں علی تو پوچھ لے نماز کیے تے دوستو سب تو پہلے فیس بک تے انٹرنیٹ تے الحمدللہ سب تو زیادہ جڑا میرا سنیا جاندہ کلام وہ دے چند اشعار پیش کریں گے ماشاءاللہ فرشتوں نے کہا دیکھو عبادت ہو تو ایسی ہو فرشتوں نے کہا دیکھو عبادت ہو تو ایسی ہو پڑھے قرآن نیزے پر تلاوت ہو تو ایسی ہو تلاوت ہو تو ایسی ہو پڑھے قرآن نیزے پر تلاوت ہو تو ایسی ہو تلاوت ہو تو ایسی ہو اور خدا دی قسم ہے جنہ مرضی کوئی امیر آدمی ہوئے جنہ مرضی سخی ہوئے جی جی کہ وہ سخاوت کر دی کا دی کر دے پیسے دی کر دے مگر اللہ دی عزت دی قسم ہے ایک سخاوت میدان کربلا دے وچ میرے مولا حسین نے کیتی ہے تے میرے مولا حسین نے پتہ کیا جی سخاوت کی کبھی قاسم کبھی غازی کبھی اکبر کبھی اصغر کبھی قاسم کبھی غازی کبھی اکبر کبھی اصغر زمین کربلا بولی سخاوت ہو تو ایسی ہو سخاوت ہو تو ایسی ہو زمین کربلا بولی سخاوت ہو تو ایسی ہو سخاوت ہو تو ایسی ہو اور نماز عشق پڑھتے ہیں یہ تلواروں کے سائے میں نماز عشق پڑھتے ہیں یہ تلواروں کے سائے میں نمازی ہوں تو ایسے ہوں امامت ہو تو ایسی ہو امامت ہو تو ایسی ہو اور میرے کو اللہ پاک نے ایڈا وڈا میں شیر عطا کیتا جیڑا صدقہ پورے پاکستان دے وچ جیڑا شیر میں تانوں سنان لگا خدا دی قسم ہے اے شیر دا صدقہ اللہ پاک نے مینوں بہت عزتاں نال نوازیا کہ جدوں میدان کربلا دے وچ سارے شہید ہو گئے نا شاہ جی حضور جدوں میدان کربلا دے وچ سارے شہید ہو گئے تے واری میرے مولا حسین دی آ گئی ہے میرے مولا حسین نے آسمان دی طرف دیکھا
دوستو اللہ دی قسم کھا کے کہنا کہ اے سادات دی نوکری کرنا آئے ہیں، سمجھے نا۔ الحمدللہ میرے لکھے ہوئے کلام تقریباً 1400-1500 قوالی الحمدللہ سارے پاکستان دے قوال پڑھ دے نے، نعت خان حضرات میرے کلام پڑھ دے نے، مگر ایتھے میں صرف ڈیوٹی دینا نا، انہاں دیاں جتیاں سیدھیاں کرنا آنے ہیں، سمجھے نا۔ جدوں مولا حسین دی واری آئی نا تے مولا حسین نے ہاتھ چکے، ہاتھ اٹھائے تھے، میرے مولا نے اپنے مولا نال ایک گل کیتی ہے، تے کیڑی گل کیتی ہے؟ اٹھا کر ہاتھ فرمایا علی کے لال اے مولا، اٹھا کر ہاتھ فرمایا علی کے لال اے مولا، محمد کے نواسوں کی شناخت ہو تو ایسی ہو، شناخت ہو تو ایسی ہو، اٹھا کر ہاتھ فرمایا علی کے لال اے مولا، محمد کے نواسوں کی شناخت ہو تو ایسی ہو، شناخت ہو تو ایسی ہو۔ کیونکہ وقت مناسبت دے نال، کیونکہ فرمائشاں تے میرے کو کافی ساریاں سی، مگر وقت نوں بھی دیکھنا ہے۔ چند اشعار سب تو پہلے ہم جنہ واسطے محفل سجائی گئی ہے، پیر سید جمیل شاہ رحمت اللہ علیہ حضور دی شان دے وچ منقبت پیش کرانگا۔ آخر تے بس 2-3 اشعار سرکار غوث پاک دی شان دے وچ پیش کر کے اپنی حاضری مکمل کرانگا۔ میرا پیر جمیل شاہ سونا پلے پری جاندہ خیراں پائی جاندہ، اے نہیں ویکھدا چنگیاں ماڑیاں نوں، سونا کرم تے کرم کمائی جاندہ، رنگے سائیاں دے بن سلطان جاندے، جگ ایویں نہیں بوہے تے آئی جاندہ، تارک چشتی بہشتی او بن جاندہ، جیڑا سائیاں دا ورد پکائی جاندہ۔ تے پھر کیوں نہ سارے رل کے گئی ہے؟ ہاں جمیل شاہ پیر میرا، جمیل شاہ پیر میرا، لگیاں نبائی جاندہ، جمیل شاہ پیر میرا، لگیاں نبائی جاندہ، جمیل شاہ پیر میرا، جمیل شاہ پیر میرا، لگیاں نبائی جاندہ، ساڈے جیاں مندیاں نوں، ہاں ساڈے جیاں مندیاں نوں گل نال لائی جاندہ، ساڈے جیاں مندیاں نوں گل نال لائی جاندہ،
جمیل شاہ پیر میرا اور میرے پیر دا تعارف پتہ کی ہے نبی دا دلارا علی دا پیارا نبی دا دلارا علی دا پیارا جدے وال تک دائے ہاں جدے وال تک دائے رنگنا چڑھائی جاندہ جدے وال تک دائے میرا پیر جدے وال تک دائے رنگنا چڑھائی جاندہ جمیل شاہ پیر میرا اور جینوں کوئی چلدا نہیں اے دے بوہے آ جاوے جینوں کوئی چلدا نہیں اے دے بوہے آ جاوے کسے نو بھی موڑدا نہیں ہاں کسے نو بھی موڑدا نہیں خیراں ویکھو پائی جاندہ کسے نو بھی موڑدا نہیں ہاں کسے نو بھی موڑدا نہیں خیراں ویکھو پائی جاندہ جمیل شاہ پیر میرا اور تمہاں میرے پیر دیاں ہر پاسے تمیاں نے تمہاں میرے پیر دیاں ہر پاسے تمیاں نے ہر کوئی کہندا اے ہاں ہر کوئی کہندا اے ڈوبیاں ترائی جاندہ جمیل شاہ پیر میرا اور تارک چشتی نو ڈر کی طوفاناں دا تارک چشتی نو ڈر کی طوفاناں دا رب دی سو پیر میرا ہاں رب دی سو پیر میرا غماں تو بچائی جاندہ ساڈے جیاں مندیاں نو گل نال لائی جاندہ جمیل شاہ پیر میرا تے دوستو آخر تے دو شعر کیونکہ سرکار غوث پاک دا کلام پڑھنا سی مگر فرمائش ہے کہ دو شعر صرف مولا کائنات دے قصیدہ پیش کردہ اس تو بعد حاضری میری مکمل حل دسا مشکل دا حل دسا مشکل دا اے ہو عمل کمایا کر مشکل جد آوے نعرہ حیدر لایا کر مشکل جد آوے نعرہ حیدر لایا کر حل دسا مشکل دا اے ہو عمل کمایا کر مشکل جد آوے نعرہ حیدر لایا کر اور پیر علی مولا ڈبیاں نو ترا دے
ذکر علی مولا تقدیر جگا دے وے تیرا رجب دے دے ایدہ جشن منایا کر مشکل جد آوے او نعرہ حیدری لایا کر نعرہ حیدری ہاں مشکل جد آوے او نعرہ حیدری لایا کر اور ریس کرے کیڑا حیدر دے گرانے دی زوجہ کر جے دے سردار زمانے دی ریس کرے کیڑا حیدر دے گرانے دی زوجہ کر جے دے سردار زمانے دی اس گرانے تے تو درود پجایا کر مشکل جد آوے او نعرہ حیدری لایا کر اور طارق چشتی جو دیوانہ حیدر دا جگ تے راج کرے مستانہ جو حیدر دا طارق چشتی جو دیوانہ حیدر دا جگ تے راج کرے مستانہ جو حیدر دا ذکر علی کر کے زندگی نو سجایا کر مشکل جد آوے او نعرہ حیدری لایا کر نعرہ حیدری اچھا جی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ غوث پاک دے کار نال رکھ نسبت جڑے ڈبیاں بیڑیاں تار دیں دے اس کر دی میں وکھری ریت ویکھی او جنی وار منگو اونی وار دیں دے طاقت میران دے فیض دی کی دساں اے دے کتے بھی شیرانو مار دیں دے طارق چشتی نو کسے میدان اندر غوث پاک تے آن نہیں ہار دیں دے تے جیڑا پیریے سارے پیران دا جیڑا پیریے سارے پیران دا گل پٹکا پالے میران دا گل پٹکا پالے میران دا جیڑا پیریے سارے پیران دا جیڑا پیریے سارے پیران دا گل پٹکا پالے میران دا گل پٹکا پالے میران دا میران میران آکھن والے
ہاں میرا میرا آکھن والے رہندے جگ تے چنگے میرا میرا آکھن والے رہندے جگ تے چنگے تارک چشتی غوث میرا نے میرے جیوی رنگے گل پٹکا پالے میرا دا گل پٹکا پالے میرا دا وچ کار برتا دے رات پہ گئی مینو پتنا دے ٹھیکے دار چھڑ گئے میرے سامنے چھڑی ملا بیڑی پاڑا ہے نی سی مینو اولار چھڑ گئے اسے ویلے میں میرا نو واج ماری میرا آئے تے مینو بھی پار چھڑ گئے میرا آئے تے مینو بھی پار چھڑ گئے کیونکہ مرشد باجوں رب نہیں ملدا ہاں مرشد باجوں رب نہیں ملدا پاویں لکھ کوئی تسبیح گیڑے سر تے ہوون پیر جنہ دے کونوں نانو چھیڑے اونا نال نی جھگڑا ساڈا دور سمجھ دے جیڑے اساں تے غوث میرانو منیا اپنے چار چفیرے گل پٹکا پالے میرا دا گل پٹکا پالے میرا دا پہلو بندے آ کسے دا بن بندہ پہلو بندے آ کسے دا بن بندہ پہلو بندے آ کسے دا بن بندہ بنا بندے دے ہویا نہیں گل بن دی جسا رنگ تو کسے دے عشق اندر ایویں کپڑے تو یعنی گل بن دی رونا رو تو کسے دے درد والا جھوٹھی موٹھی تے رویا نی گل بن دی سینے عشق نشان جے پیر دا نہیں پھر مکے وچ بھی مو یعنی گل بن دی کیونکہ نسبت میرے غوث میران دی ایسا رنگ چڑھاوے نسبت میرے غوث میران دی ایسا رنگ چڑھاوے تارک چشتی غوث دا منگتا دوزخ وچ نہ جاوے گل پٹکا یا غوث اعظم تارک چشتی غوث دا منگتا دوزخ وچ نہ جاوے گل پٹکا پالے میرا دا گل پٹکا پالے میرا دا اور آخری شعر ہے کہ لج پال میرا لج پال میری تیری اچیاں تو اچی شان میرا لج پال میرا لج پال میری تیری اچیاں تو اچی شان میرا تیرے ہوندیاں جے میں رہی رلدی تیرے ہوندیاں جے میں رہی رلدی کی کہنگے جگ دے خان میرا لج پال میرا لج پال میری تیری اچیاں تو اچی شان میرا تیرے ہوندیاں جے میں رہی رلدی کی کہنگے جگ دے خان میرا مسئلہ رب نامے مینو دس جاویں میرا مک جے رون کرلان میرا میرا جے تو چنگیاں نو گل لانا ہے میرا جے تو چنگیاں نو گل لانا ہے دس مندیاں کتھے نو جان میرا دس مندیاں کتھے نو جان میرا کیونکہ غوث اعظم شاہ جیلان
غوث اعظم شاہ جیلاں ولیاں دا سرمایا تارک رب نے یار دے وانگوں نہیں دوجا غوث بنایا گل پٹکا پالے میرا دا گل پٹکا پالے میرا دا جیڑا پیر ہے ساریاں پیران دا جیڑا پیر ہے ساریاں پیران دا گل پٹکا پالے میران دا کیا بات ہے ماشاءاللہ ماشاءاللہ